غوث پاک بچیاں نہ کھیڈے تے ایک عورت نہ ایک بچہ گودی چ چکیا تے غوث پاک دے نانا جی دے حجرے چ روندی جا رہی۔ معمول سی غوث پاک نے دیکھنا کہ لوگ میرے نانے کول دعاواں کران واسطے آندے نے، جویں تسی مانا والے ہو ایتھے کو پیر صاحب ہون گے، سدرا شریف جاندے ہو، چورا شریف جاندے ہو، اسی ویکھنے معمول ہے لوگ پیراں کول روحانی علاج واسطے اپنی اولاداں لے کے جاندے، دعا کرامن واسطے لے کے جاندے۔ عورت بھی آ گئی تے آ کے نہ تے رو کے تے غوث پاک دے نانا جی دی گود چ بچہ رکھ کے کہنے لگی میرا پتر بڑا بیمار ہے تے دعا کرو ٹھیک ہو جائے۔ کسے دسیا او بابے کولو دعا کرا اللہ قبول کر دے۔ میرے نبی نے ارشاد فرمایا لا يرد القضاء الا الدعاء، فرمایا تقدیراں نہیں بدلتیاں پر دعاواں نال تقدیراں بدل جاندیاں، دعا تقدیر بدل دیندی، صدقہ تقدیر بدل دیندا۔ اس عورت نے غوث پاک دے نانا جی دی گود چ بچہ رکھیا تے کہنے لگی دعا کرو اللہ میرے پتر نو شفا دے، مینوں فلاں بی بی نے دسیا آ بابے کولو دعا کراؤ تے رب قبول کر دے۔ غوث پاک دے نانا جی نے اس طرح کر کے نگاہ اٹھائی تے آسمان وال ویکھیا تے لوح محفوظ دا مطالعہ کیتا، فرمایا بی بی تیرے بچے دی تے عمر ہی کوئی نہیں لکھی، انہیں تے نہیں بچنا۔ ہن تسی پوچھو گے آسی صاحب زمین تے کھلو کے بابے نے آسمان تے لوح محفوظ دا مطالعہ کیویں کر لیا؟ میرے نبی نے فرمایا اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ، نبی کریم نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو، تسی اکھ دے نور نال ویکھدے ہو اور رب دے نور نال ویکھدا ہے۔ مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھیا کہ شہر رباط دے اندر ایک ولی سن، انہاں دا نام سی حضرت محمد بن علی بن محمد رحمۃ اللہ علیہ۔ انہاں دا ایک مرید افریقہ کاروبار کرن گیا تے فوت ہو گیا تے گھر والوں نو خبر ملی تے او مرشد دی بارگاہ جائے تے عرض کیتی حضور فوت ہو گیا دعا کرو دی لاش واپس آ جائے۔ اللہ دے ولی نے نا انج اکھ بند کیتی، جڑے مرشدہ والے نا انہاں میری گل سوکھی سمجھ آنی ہے، کسے اللہ والے کول جائیے نا تے کوئی مسئلہ کوئی پریشانی عرض کریے نا تے اللہ والے ایک واری نا شاہ جی انج تے تسی کر دیو نا سارے بابے، اے پتہ بابے انج کیوں کر دین؟ تو ہنوں دس دینا کسے نو دسیا جنا۔ اہل تصوف تے صوفیاء فرماتے نے آ جڑا دل ہے نا، آ جڑا دل ہے اے اللہ نے اس جہان چ کھڑکی کھولی ہے، ادھر ویکھنا ہوئے ادھر ہی ویکھی دے، اے دل اس جہان دی کھڑکی ہے، اس واسطے اللہ والے ویکھ دے ادھر نے تے جھاتی ادھر مار لیندے۔ مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھیا کہ انہوں نے آ کے عرض کیتی حضور دعا کرو دی لاش واپس آ جائے۔ اللہ دے ولی انج اکھ بند کیتی تے اکھ کھول کے فرماندے نے جاؤ زندہ ہی آ جائے گا۔ 6 مہینے گزرے ہو زندہ ہی گھر آ گیا۔ گھر والے پکڑ کے مرشد کو لائے تے عرض کیتی حضور اسا سنیا مر گیا، تسا فرما زندہ آ جائے گا، یہ واقعی آ گئے۔ فرمایا جدو مردہ دی خبر لے کے آئے سو میں اکھ بند کر کے خدا دی پوری جنت جھاتی ماری، اچھا بیٹھے ایتھے تے جھاتی جنت ماری۔ فرمایا میں رب دی پوری جنت جھاتی ماری ہے، جنت چ مینوں کدھر ملیا ہی نہیں تے میں آکھیا جاؤ زندہ ہی آ جائے گا۔ تے گھر والے کہندے نے حضور ایک باری دوزخ چ بھی ویکھ لیندے ہورے اوتھے ہی لب جاندا، ہس کے فرماندے نے چلیو ولی دا مرید ہوئے دوزخ چ کیویں جا سکدا سی؟ ویکھ ولی دی اکھ کتے کام کر رہی تے جے عام ولی دا آ حال ہے تے پھر غوث پاک دی اکھ، پھر غوث پاک دے نانا جی دی اکھ، جے اجازت ہوئے تے اس اکھ دا ذکر میں حضرت پیر باہو دے کلام چ کر دیواں؟ چلو تسی نہیں بولے پھر کدے سہی بولا میں نے پتہ لگے سرکار دے جودے جاگ دے دیوانے چ بیٹھا۔ عارفاں دے سلطان نے فرمایا دل دریا سمندروں ڈوب گیا کون دلا دیا اس پاک دے نانا جی نے لوح محفوظ دا مطالعہ کر کے فرمایا بی بی تیرے پتر دی زندگی تے لکھی کوئی نہیں۔ آپ نے نہ فرمایا تے بچے نے تڑپ کے جان ماں دی گودی چ قربان کر دے، بچہ فوت ہو گیا۔
مائی نے پتر دے چہرے تے دوپٹہ دیتا تے روندی باہر نکل گئی باہر غوث پاک پہ کھیل دے سن بچیاں وچ آپ دوڑ کے گئے تے مائی دے قریب جا کے فرما دے مائی میں ہمیشہ دیکھے اس بابے کو لوگ روندے آندے نے تے ہس دے جاندے نے تے روندی آئی ہیں تے روندی ٹر پئی ہیں میں کتاب اچ پڑھیا کہ او بی بی لوگ کے کہہ لگی بے بچیا تینوں کی دساں اتھے لوگ خالی جھولیاں لے کے آندے تے بھر کے جاندے تے میں تے بھری لٹا بیٹھی ہوں فرمایا بی بی ہویا کی کہنے لگی میں سنیا بابا دعا کرے اللہ قبول کر دے میرا پتر بیمار ہو گیا کسی آخر بابے کو دعا کروا سیدزادہ آئے میں اپنا پتر لے کے دعا کرانے آئی ہوں میں عرض کی دیوے بابا دعا کر اللہ میرے پتر نے شفا عطا کرے بابے نے دے کے فرمایا تیرے پتر دی لوئے مقبول تے زندگی کوئی نہیں بابے نے نہ اکھیا میرا پتر تڑپ کے مر گیا ہے کہنے لگی میں دیتے جھولی لٹا کے تجھے چلی آؤ اسے پاک فرمان لگے بی بی جائیں نا ذرا واپس بابے دی بارگاہ سے چلی جاؤ اے جا کے آکھے وے بابا کہ اوتھے ہی زندگی لکھی ہوندی تیرے کل کی لینے آنا سی آپ نے انہا فرماتے بابی مائی جڑے ویلے واپس ٹر پئی اچانک اسے پاک فرمان لگے بی بی ایویں بابے تے الزام لگائی جانی ہے او دیکھ تیرا بچہ پیا ہل جائی مائی نے جو پٹا اٹھا کے دیکھیا بچہ نیچے پیا کھیل جائے توڑ کے ماں اپنا پتر لے کے بابے دی بارگاہ سے گئی کہنے لگی میں بابا تو دیا کیسی زندگی کوئی نہیں آبے میرا پتر زندہ ہو گیا اسے باق دے نانا جی نے لوہے محفوظ بل ویکھے آؤ اتھے بچے دی زندگی بڑی لمبی لکھی ہے فرمایا بی بی دس میرے حجرے جو نکل کے کیتا کیا کہنے لگی ایک سونا جا بچہ ہی ملے آئے او دے لبا جو نکلیا تیرا پتر زندہ ہے میرا بچہ زندہ ہو گیا نانا جی سمجھ گئے تھے میرے پتر دا کمال چھڑی لے کے غوث پاک دے پیچھے پیچھے دوڑ دینے فرما دینے ٹھہر جا میں تیرا علاج کرنا غوث پاک کی اگے نانا جی پیچھے پیچھے جا رہے غوث پاک فرما دینے لوگوں نانے کو نو بچایا دے دوڑ دے غوث پاک قبرستان چلے گئے فرما دینے قبرہ والے آؤ مینو نانے کو نو بچایا دے قبرہ جو مردیاں نے نکل کے غوث پاک نو گھیرا پا لیا جب نانے نے بدر دی شان ویکھی چھڑی سٹ کے فرمان لگے آجا نانے دے سینے لگی جا میں مارن تے نہیں سایا میں تے نہیں سمجھان آیا اینی نکی عمرے رب دے راز نہیں کھلی ہو سکتا کسی دے ذہن چ خیال آئے آسی صاحب غوث پاک نے مردہ ہی زندے کر چھڑے اچھا یہ تے قرآن ہے نا کہ عیسیٰ علیہ السلام نے مردے زندہ کیتے تے میرے نبی نے فرمایا علماء امتی کا انبیاء بنی اسرائیل میرے نبی نے فرمایا میری امت دے علماء نے او کام کرنے جنہیں بنی اسرائیل دے نبیاں کیتے نے تے غوث پاک ورگا عالم کون جڑا شیخ القرآن بھی ہوئے شیخ الحدیث بھی ہوئے پر ایک یاد رکھے غوث پاک دی یار میں کھانا سوکھا ہے پر غوث پاک نو مننا بڑا ہوکھا ہے غوث پاک کو سوکھا تے نہیں نہ بنیا جاندہ 15 سال کنے 15 سال غوث پاک فرما دے ہر رات میں ایک پیر تے کھلو کے پورا قرآن پڑھے 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے 40 سال غوث پاک نے عشاء دے وضو دے نال فجر دی نماز پڑھی ہے 40 سال